نوجوان ویرو پتا جینا ماپیاں تو بغیر پہنانو کرو الوداع کرنا کڈا مشکل ہوندہ وے وہ بیٹی دے قیامت سغرا برپا ہو جاندی ہے بیٹی ساروں کے تار روک دی ہے امی ابو نو یاد کر کر کے امی ابو دیا یاداں سونے ہوئے ہو جے ویلیاں تے آئی جاندی آنے حضرات نہیں پتا جا پوچھو نہ بیٹیاں دے کولو اونا بیٹیاں کولو سوال تے کرنا جنہ بیٹیاں نے کرو الوداع ہوندیا نہ امی دا چہرہ ویکھے نہ ابو دا پیار لے آوے الحمدللہ الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا
سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے ہے، جو اللہ ساری دنیا دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش غوث اعظم غریب نواز اور لجپال ہے۔ انگنت لا تعداد بے شمار بے حد و بے حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المجاہدین و امام المتقین سید الاولین والآخرین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، شیمہ دے ویر جنگاں دے پیر رب دے حبیب میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے قابل عزت بزرگوں زندہ دل نوجوان بھائیوں نہایت عزت احترامہ دے لائق اسلامی روحانی ماں و بہنوں، اجدائی عظیم الشان فقید المثال پروگرام سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقدس عنوان تے رکھیا گیا ہے۔ میرے تو قبل قائد جنگ امیر تحصیل جنگ حضرت مولانا بدر نصیر سلفی حفظہ اللہ تعالی بڑے ہی مختصر جے ٹائم دے اندر بڑیاں قیمتی باتاں تسا احباب دے گوش گزار فرما رہے سن۔ دعا کرو اللہ تعالیٰ انہاں دا بیان کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور ساڑھے سارے واسطے اللہ سن سنا کے اللہ سانو اندے تے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ تو میرے تو بعد انشاءاللہ العزیز خطیب اسلام شیر اہل حدیث حضرت مولانا محمد جمیل اجمل گرایا حفظہ اللہ تعالی انشاءاللہ العزیز بڑا ہی جاندار اور شاندار خطاب فرمان گے، اور اجدائے پروگرام تسی ویکھ رہے ہو اسٹیج تے میرے بڑے ہی پیارے بھائی حافظ عبدالباسط حافظہ اللہ تعالی موجود نے۔ دعا کرو اللہ اس نوجوان دی جوانی دے اندر خیر و برکتہ نازل فرمائے، اور بزرگ عالم دین حضرت مولانا محمد صدیق حافظہ اللہ تعالی اللہ تعالیٰ انہاں بزرگانو صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے، اور بالخصوص میں تہ دل تو مشکور ہاں اپنے باہر بیٹھے دوست ویر بھائی چودھری محمد کاشف قدوس حافظہ اللہ تعالی کہ جنہاں نے اج تو آڈے جیسے محترم عظیم الشان مہمان نواز لوگاں دی زیارت دا موقع عطا کیتا ہے۔ اللہ رب رحمان دی رحمت تو بعد اونا دی شفقت محبت اتھے لے کے آئیے۔ دعا کرو اللہ تعالیٰ سب دا محنت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات میں لمحہ چوڑا خطاب کرندہ عادی بھی نہیں تے نہ میں کرنا ہی انشاءاللہ، بڑا مختصر جہاں خطاب کرنا ہے، مختصر جہاں باتاں تسا احباب دے نال کرنیاں نے۔
بڑیاں سنجیدہ گلاں اور جندی معاشرے نو بڑی اہم ضرورت ہے ان دے حوالے دے نال قرآن مجید فرقان حمید دی جیڑی آیت مبارکہ میں تسا احباب دے سامنے پڑھی ہے انشاءاللہ العزیز انہوں مد نظر رکھ دیا ہویا چند باتاں تسا احباب دے نال کرنیاں نے دعا کرو علماء کرام دے سفر کرنا اور تسا احباب دا اپنا قیمتی ٹائم نکال کے اللہ دے گھر دے اندر جمع ہونا اللہ اپنے بارگاہ دے اندر قبول و منظور فرمائے آئیے دنیا کائنات دے لوگو اللہ دے قرآن نو بڑے دھیان دے نال سنیا جی میرے مالک دے قرآن نو اپنے دل و دماغ دے اندر جگہ دیا جے یقین جانو اج مسلمانہ دی ذلت رسوائی دا سبابی ہے وے کہ اسی رب دے قرآن تو ہی دور ہو گئے اسی نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان تو ہی دور ہو گئے حضرات اگر آج اسی قرآن نو نہ چھوڑیا ہوندہ دنیا کفر پہوے ساری کٹھی ہو جاندی مسلمانہ دا والوی ونگا نہیں سی کر سکتی لیکن اسی قرآن تو منہ موڑ لیا رب تو دور ہو گئے اللہ سانو اپنے قریب کر دے اللہ سانو اپنے نال محبت کرنے والے بنا دے آئیے لوگوں رب دے قرآن دے غور کرے آجے میرے مالک نے کی ارشاد فرمایا حضرات 25واں پارہ سورہ الشورى آخری رکوع ہے میرا مالک کی اعلان فرما رہے ہیں اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی محبوب سونیا اعلان کر دے ہو اپنی زبان نبوت تو اعلان فرما دے ہو اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اچھی کہہ دیو جنہاں نو قرآن نال پیارے ہور اچھی کہہ دیو آؤ دنیا کائنات دیو لوگو میرے مالک دا قرآن کی اعلان فرما رہے ہیں اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض اوے النور کلونی والے ہو چنگ دے باسی ہو زمین و آسمان دیاں بادشاہیاں بولو کندیاں نے بولو زمین و آسمان دا بادشاہ کون ہے آؤ دنیا کائنات دے لوگو بڑے جا کے بیٹھو اللہ دے قرآن نو سونو بڑے ذوق دے نال سنو بعض ذوق لوگ جے مسلمان جے کائنات دے لوگو ساڈا دے پیاری رب دے قرآن دے نالے ساڈی دے محبتی آمنہ دے لال دے فرمان دے نالے کیوں رب دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرمان دے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء وکیما آؤ دنیا کائنات دے لوگو قرآن دے آیت دے ترجمے تے غور کرے آجے زمین و آسمان دا بادشاہ میرا اللہ وے تے سونیو جیڑا بادشاہ ہووے مرضیاں بھی اوندیاں چل دیاں نے جیڑا بادشاہ ہووے حکم بھی اوندہ ہی چل داوے جیڑا بادشاہ ہووے نظام بھی اوندہ ہی چل داوے اللہ فرمان دینے یخلق ما یشاء زمین و آسمان دا بادشاہ میرا اللہ وے تے اللہ جڑی چیز نو چاہنے دے اندر پیدا فرما دینے یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ
اللہ چاہے تے بیٹیاں عطا کر دے وے اللہ چاہے تے بیٹے عطا کر دے وے حضرات توجہ میری طرف رکھو اے جانا ہونا لگے ہی رہندا جلسیاں دے اندر بڑیاں قیمتی باتاں دے بڑی جنابے والا سنجیدہ گفتگو وے اللہ جو جان پیدا کر دین اللہ چاہے تے بیٹیاں عطا کر دے وے اللہ چاہے تے بیٹے عطا کر دین او یزوجہم ذکرانا و اناسا اللہ چاہے تے بیٹیاں بیٹے رلا کے عطا کر دے وے اللہ تیاں بھی دے دے وے اللہ پتر بھی دے دے وے کائنات جو لوگوں جے تے میرا مالک چاہوے دو میں جی ہے بھی صحیح سلامت نے ڈاکٹری رپورٹاں بھی ساریاں ٹھیک نے لیکن اللہ نو منظور نہیں تے اللہ ساری زندگی بے اولاد ہی رکھ داوے کائنات جو لوگوں بولو مرضیاں کنیاں چل دیاں نے کسے اہل دل نے انجا کھیا وے تیاں دے وے پوت دے وے اس دی رضا کو جوینہ دے وے انو کون پوچھے گا تیاں پوت یارو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے آؤ دنیا کائنات جو لوگوں گل دور نہ نکل جاوے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت دا ایک پہلو سونیا میں تو آٹے سامنے رکھنا وے او سیرت دا پہلو کیڑا وے آمینہ دے لال علیہ السلام بیٹیاں دے نال پیار کرنے والے بیٹیاں دے نال محبت کرنے والے بیٹیاں دے نال شفقت کرنے والے کائنات دے لوگوں آمینہ دے لال علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں نے میرے تیرے مرشد پاک علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں دے نال نوازیا وے حضرات پہلی بیٹی حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے دوسری بیٹی حضرت سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہ نے تیسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ نے سب تو چھوٹی دے سب نالو پیاری بیٹی حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نے کائنات دے لوگوں غور کرے آجے آمینہ دے لال علیہ السلام نے اپنیاں بیٹیاں دے نال پیار کنا کیتا وے اللہ دے نبی نے اپنیاں بیٹیاں نال محبت کر کے میں نوتے نو کائنات دے لوگوں بیٹیاں دے نال پیار دا درس دیتا وے بیٹیاں دے نال محبت دا درس دیتا وے آمینہ دے لال علیہ السلام نے بیٹیاں دے نال پیار کر کے حضرات میری مجلس دے اندر نوجوان زیادہ بیٹھے نے اوے نوجوان ویرو بہناں دے نال شفقت کریا کرو نوجوان ویرو بہناں دے نال محبتاں کریا کرو ان واسطے اپنے گھراں دے دروازے بند نہ کریا کرو اے تواڈے کول مال لین واسطے سونیاں نہیں جے ہوندیاں اے تواڈے کول شہرت لین واسطے نہیں ہوندیاں اے تواڈے کول دنیا دا مال لین واسطے نہیں ہوندیاں اے تے بیچاریاں ہوندیاں نے اپنے امی ابو دا ویڑا ویکھن ہوندیاں نے کائنات دے لوگوں آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرات ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر آ جاندے نے آقا علیہ السلام نو مکے دے کافر نے کہ آمینہ دے لال نو ٹیک کے نہیں رہن دین دے اللہ دے نبی علیہ السلام نو قدم قدم تے پریشان کر دینے میرے نبی نو قدم قدم تے تکلیفاں پہنچان دینے اللہ دے نبی علیہ السلام حضرات نادیاں ساریاں تکلیفاں برداشت کر رہے نے حضرات ایک دن اے ہو جا بھی آ جاندہ اے جڑے مکے دے لوگ نے نا مشرقین مکہ جڑے نے ابو جہل اینڈ کمپنی دے لوگ جڑے نے 1000 دا لشکر لے کے آ جاندے نے حضرات اسلام دا پہلا مارکا جیڑا جنگ بدر دا اعلان ہو جاندہ وے اللہ دے نبی علیہ السلام نے
313 یا 314 صحابہ آمنہ دے لال دے نال تیار ہو جاندے نے حضرات چھوٹے چھوٹے بچے پا کے قافلہ تیار ہو جاندا وے حضرات ان بدر دے میدان دے اندر جان لگ دے نا اللہ دے نبی علیہ السلام دی پیاری بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ حضرات بیمار نے اللہ دے نبی علیہ السلام نے میرے عثمان نو بلایا وے فرمایا عثمان پیاریا گل سنو نا فرمایا جی اللہ دے نبی جی عثمان حاضر ہے فرمایا عثمان تو جنگ لڑن واسطے نہیں جانا عثمان تو جنگ لڑن واسطے نہیں جانا جی اللہ دے نبی جی جی میں تو آڈا حکم ہوئے آقا سونیا میں کی کرنا وے فرمایا میری بیٹی رقیہ بیمار ہے اندیاں تیمار داریاں تو کرنیاں نے جنگ دے اندر جے ہو جے حالات ہونگے میں تینوں برابر دا شریک سمجھاں گا اوے دنیا کائنات دیو لوگو النور کلونی دے لین رہن والے ہو جنگ دے باسی ہو کون نبی کہہ رہا وے جڑا اللہ دے حکم تو بغیر بولو بول دا ہی نہیں کیڑا نبی کہہ رہا وے جن دے بارے رب دا قرآن انجام دا وے اللہ فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ذل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ اکبر اللہ کائنات دے لوگوں کون نبی کہہ رہے آوے جن دے بارے کتے قرآن بول دیتے جاندہ وے اللہ فرمان دینے لَقَدْ جَاكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ دنیا کائنات دیو لوگو آمینہ دے لال نے ڈیوٹیاں لگا دیتیاں نے حضرت عثمان دیاں حضرت عثمان حضرت رقیہ دیاں تیمارداریاں پہ کر دینے حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ دے کول نے آقا علیہ السلام دے جان نثار حضرت رقیہ دے کول اللہ دے نبی جنگ لڑن واسطے چلے جاؤں دینے وہ جنگ دے باسیو باپ جنگ لڑن واسطے گیا ہوئے تے بیٹی نو گھر دے اندر سونے و سکون نہیں جے آؤندا بیٹی نو گھر دے اندر سونے و چین نہیں جے آؤندا اے تے میریاں تیریاں گلانے نا اے بیٹی میرے واسطے بوجھ بن گئی ہے اے بیٹی میرے ہوتے بوجھ بن گئی ہے نا ویر سونے کعبہ دے رب دی قسم ہے اگر بیٹی دا پیار پوچھنا چاہنا ہے جاؤ نا نوجواناں دے کولو اونا بزرگاں دے کولوں سوال کرنا جنہاں اللہ نے بیٹی جیسی نعمتی عطا نے کی تھی جنہاں ویرانو اللہ نے پہن جیسی نعمتی عطا نے کی تھی حضرت رقیہ حضرت عثمان نو آندیاں نے عثمان پیارے آ جاؤ نہ پتہ کر کے آؤ میرے ابو جی دیاں کی خبرانے میرے ابو آئے نے کہ نہیں آئے حضرت عثمان چلے جاؤں دینے تھوڑی دیر تو بعد واپس آئے نے آندے نہیں رقیہ جے اللہ دے نبی دیاں کوئی خبرہ نہیں رقیہ جے اللہ دے نبی علیہ السلام دیاں کوئی خبرہ نہیں آئیاں حضرات بیٹی انج اللہ دے سامنے ہاتھ اٹھا لیندی ہے اوے دنیا دے لوگوں اج میں تو بیٹی نو خالی موڑ دینے اینا نمانیاں دیتے چکے ہوئے ہاتھ رب بھی خالی نہیں جے موڑ دا حضرت رقیہ آندیاں نے یا حیو
یا قیوم برحمتی کا استغیث اے ہمیشہ قائم دائم رہن والی ذات اللہ جی میرے ابو جی دیاں حفاظتاں فرمانا اللہ جی میرے ابو جی دیاں نصرتاں فرمانا کائنات دے لوگوں حضرت رقیہ باپ دا راہ تک دیا اس دنیا پانی تو کوچ کر جاندیاں نے انا للہ و انا الیہ راجعون حضرات ادھرو آمینہ دلال علیہ السلام نے کافران دے 70 مار دیتے نے 17 نو قیدی بنا لیا وے باقی سارے نس جاندے نے اللہ دے نبی علیہ السلام فاتح بدر بن کے ان مدینہ طیبہ دے اندر آ جاندے نے سارے لوگ آمینہ دے لال دا استقبال کرنے واسطے آ رہے نے اللہ دے نبی علیہ السلام نو اہلن سہلن مرحبا کہن واسطے آ رہے نے آقا علیہ السلام انج 4 چوپیرے نظران دوڑائیاں نے انج 4 چوپیرے ویندے نے ایک صحابی میرے نبی دی آنکھانو با جاندہ وے اللہ دے نبی علیہ السلام دے کول چلا جاندہ وے آندہ محبوب سونیا کی گالے کنو پہ تلاش کر دے ہو آقا علیہ السلام آندے نے اے میرے صحابیو سارے ہی آئے نے لیکن مینو میری فاطمہ نظر نہیں آ رہی مینو میری رقیہ ام کلثوم نظر نہیں آ رہی مینو میرا عثمان نظر نہیں آ رہا حضرات صحابی آمدہ محبوب سونیا تہاڈی بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا اس دنیا پانی تو کوچ کر گئی نے انا للہ و انا الیہ راجعون اوے النور کلونی والے غور کرے آجے جس نبی دا سونے میں تو کلمہ پڑھے آوے اس نبی نو اپنی بیٹی دے نال پیار کننا میں اپنی بیٹی دے نال محبتاں کنیاں نے آقا فرمان دے نے دلونی علی قبریہا مینو میری بیٹی دی قبر تے لے چلو نا حضرات صحابہ آمینہ دے لال علیہ السلام نو لے کے حضرت رقیہ دی قبر تے آ جاؤں دے نے حضرت عثمان روئی جا رہے نے اکھانے کے تھمندہ نام نہیں لے رہی آقا فرمان دے نے عثمان پیاریا حوصلہ تے کرنا عثمان سونیا صبر تے کرنا حضرت عثمان آمدے نے محبوب سونیا جو سارے رشتے ہی مک گئے نے اگے عثمان مدینے دیاں گلیاں دے اندر نکل دا سی لوگ آندے سن اور نبی دا دماد حضرت عثمان آ گیا وے او عثمان آ رہا وے جندے کار اللہ دے نبی دی بیٹی ہے آقا سونیا جو تو بعد رشتے ہی ختم ہو گئے نے آقا فرمان دے نے عثمان کیوں پریشان ہو گیا عثمان کیوں سونیا دل برداشتہ ہو گیا میں جے رقیہ فوت ہو گئی ہے تے کی گالے جا میں اپنی بیٹی ام کلثوم دا نکاح تیرے نال کر دینا وا حضرات جڑے جنگ تو 70 قیدی آئے نے نا میں گل مختصر کرنی چاہنا وا آقا علیہ السلام آندے نے ابو بکر جی 10ویں نہ قیدیاں دے نال کی کرنا چاہی داوے ابو بکر پیاریا جڑے 70 قیدی بنا کے لے آندے نے 10ویں دے نال کی سلوک کرنا چاہی داوے میرے صدیق آندے نے محبوب سونیا جے صدیق دے گل منو نا جے صدیق دے آنکھیں لگو انہاں نو چھڑ دیو انہاں کولو فدیہ للہ اسلام طاقتور ہو جائے گا اسلام نو مال دے ذریعے زیادہ قوت مل جائے گی آقا فرمان دے نے عمر پیاریا تیرا کی خیال ہے واہ عمر تیری محبت تو سارا جگ قربان کر دے عمر تیری محبت تو سارا جاگی وار دے حضرت عمر آمدے نے محبوب سونیا جے عمر دے گل من دے جے عمر تے آمدہ میرے قیدی میں نو دے دے وہ ابو بکر دے رشتہ دار ابو بکر نو پڑا دے وہ عثمان و حیدر دے رشتہ دار انہاں نو دے
دیو آقا سونیا ساڑیاں تلواراں ہون انہاں دیاں گردناں تن تو جدا کر کے تو آڈے قدماں دے اندر سٹ دے گے تاکہ نہ ظالمانو پتا چل جاوے نبی دے پروانے نبی دے نال پیار کنا کر دینے پرویر سونیوں میرے نبی بڑے ہی رقیق القلب نے آمینہ دے لال بڑے ہی رحم دل نے میرے نبی بڑے ہی رؤوف الرحیم نے سونیوں کیوں نہ ہوں دے اللہ فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو میرے صدیق دا مشورہ پسند آیا وے آقا اندے نے اعلان کر دیو فدیہ دے کے اپنے اپنے قیدی چھڑا کے لے جاؤ حضرات نہ قیدیاں دے اندر میرے نبی دا دماد حضرت ابو العاص اجے مسلمان نہیں ہوئے اے بھی قیدی بن کے آئے نے ابو العاص نے بھی کار سنیا کل دیتا وے ابو العاص دے کار میرے نبی دی بڑی بیٹی حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے حضرت زینب تک خبراں پہنچ جاندیاں نے حضرات گل ذرا دھیان دے نال سنیا جے میں گل آخر وال رہ کے جا رہا ہاں گل سونیوں میں مکا دینی ہے اللہ دے نبی علیہ السلام دا اے دماد ابو العاص ہے انہاں دی بیوی حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے جی گل ذرا دھیان دے نال سنیا جے بیٹیاں نو اپنے باپ دے نال کنیاں محبتاں نے بیٹیاں نو اپنے والدین دے نال کنا پیار ہوندا وے اللہ دے نبی علیہ السلام دی لختے جگر سیدہ زینب نے انج اپنے گلے دے اندروں ہار اتاریا وے ہار اوے جڑا گھروں نکل دیا ماں ختیجہ نے دیتا سی رضی اللہ تعالی عنہ ہار دے دندیاں نے اپنے دیور نو اندیاں نے ہار لے جاؤ جا کے میرے ابو جی نو دے دے آجے ہار لے جا کے میرے ابو جی نو پکڑا دے آجے انہاں نو کہ آجے ہار رکھ لو میرے ابو العاص نو رہا کر دے وہ نی زینب کے ہو جیا دل تیرا نی زینب کیسیاں محبتانے تیریاں حضرات ہار لے کے آن والا ہار لے کے آمینہ دے لال دے کولا جاندہ وے اللہ دے نبی علیہ السلام دی خدمت دے اندر ہار پیش کیتا جاندہ وے میرے آقا ہار ویندے نے اکھاں دے اندروں چھم چھم آنسو پہ وقت دے نے اکھاں دے اندروں زاروں کی دار آنسو جاری ہو جاندے نے ویر سونیوں آنسو بھی کیوں جاری نہ ہوندے آج وہ بیوی وہ غم خار بیوی حضرت ختیجہ دی تازہ ہو جاندی ہے جدو سارے مکے والے آمینہ دے لال دے مخالف سان حضرت ختیجہ نے او دو آمینہ دے لال دا ساتھ دیتا وے جدو مکے والے آمینہ دے لال نو جھٹلانا چاندے سان سیدہ ختیجہ نے او دو آمینہ دے لال دی تصدیق کیتی ہے کائنات دے لوگو میرے آقا کیوں نہ روندے مکے والے پتھر مار دے سیدہ ختیجہ رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام دے زخمات مرہم رکھ دیا کائنات دے لوگو میرے نبی کیوں چھم چھم نہ روندے حضرات جدو شادی ہوئی نا حضرت ختیجہ دے نال پہلی رات آمینہ دے لال علیہ السلام آندے نے نی ختیجہ میں نو لگ دے میرا تیرا نباہ نہیں ہو سکے گا نی ختیجہ میں نو لگ دے میرا تیرا نباہ نہیں ہونا حضرت ختیجہ آندیاں نے محبوب سونیا کی گالے کیوں نباہ نہیں ہونا آقا فرماندے نے نی ختیجہ تو مکے دی مالدار ترین عورتیں نی ختیجہ تیرے کل روپیہ پیسہ بڑھاوے نی ختیجہ تو مالدار ترین عورتیں تے میں نو دنیا دے مال دے نال محبت ہی کوئی نہیں حضرات جیڑا جملہ سیدہ ختیجہ نے کیا ہوئے آمینہ دے لال اے میں تے ساری زندگی ختیجہ
ختیجہ ہی نہیں نہ کر دے رہے ایویں تے ساری زندگی آقا علیہ السلام نہیں نام دے رہے واہ ختیجہ ختیجہ ہی سی حضرت ختیجہ آندیاں نے محبوب سونیا اے مال ادوں تک میرا سی جدوں تک میں تواڈے نکاح دے اندر نہیں سائی محبوب سونیا ہن ختیجہ بھی تواڈی ہے تے سارا مال بھی تواڈا وے سونیا جتھے دل کر دے نو تقسیم کر دے وہ کائنات دے لوگو گل ٹری ہے محبت دے نال ایک گل ہور کر جاواں حضرت ماں جی عائشہ سب کو رضی اللہ تعالی عنہا آندیاں نے مینوں اللہ دے نبی دیاں زندہ بیویاں تے کدیے نہ رشک نہیں سی آیا جنہ رشک مینوں آمنہ دے لال دی فوت ہوئی بیوی حضرت ختیجہ تے آیا سی حضرت عائشہ آندیاں نے ایک دن میں نہ ہی رہ سکی میں اللہ دے نبی علیہ السلام نو کہہ دیتا اللہ دے نبی جی کی ہر ویلے تسی ختیجہ ختیجہ ہی کر دے رہندے جے وہ چنگ والے ہو النور کلونی دے رہن والے ہو میاں بیوی دا رشتہ یہ ہو جے آوے جے 4 دن چنگے لنگے ہونے ایک دوما دے اندروں ٹر جاوے تے دوسرا ساری زندگی ہوندی یاد دے اندر ہے رو رو کے گزار لیندہ وے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آندیاں نے محبوب سونیا کی ہر ویلے ختیجہ ختیجہ ہی کر دے رہندے جے آقا علیہ السلام حضرت ماں جی عائشہ بیان کر دیاں نے میرے آقا زاروں کے تار رو پیندے نے حتیٰ کہ میرے آقا دی ہچکی بج جان دی ہے آقا علیہ السلام آندے نے نہیں عائشہ تو نہیں جان دی میں کیوں ختیجہ ختیجہ نہ کرا ختیجہ نے میرا اودو ساتھ دیتا جدو سارے لوگ میں محمد دے مخالف سان حضرات گل دور نکل گئی ہے اللہ دے نبی علیہ السلام نے ہار ویکھے آنا اکھاں چھم چھم برش پیندیاں نے آقا علیہ السلام زاروں کے تار رو رہے نے صحابہ دے نے محبوب سونیاں کی گل ہے اللہ دے نبی جی کیوں روئی جا رہے جے محبوب سونیاں کیوں آنسو بہائی جا رہے جے آقا فرمان دے نے ہے میرے صحابیو ہار میری بیٹی زینب دا او ہار جڑا کرو رخصت ہوندیا ان دی ماں ختیجہ نے انہوں دیتا سی تے یار ایک گل تے تسی بھی جان دے ہو نا ایک گل تے تسی بھی مشاہدات کیتے ہونگے نہیں پتا جا پوچھ بیٹیاں دے کولو سوال کرنا اللہ دی قسم ہے ماں پہ ٹور بھی جان ہے بیٹیاں ماں پہ آندیاں دیتیاں چیزاں ویخ ویخ کے ماں پہ آنو یاد کر دیاں رہندیاں نے ہر ویلے آندیاں رہندیاں نے فلانی چیز میرے ابو جی نے میں نو لے کے دیتی سی فلانی چیز میرے بھائی جان نے میں نو لے کے دیتی سی حضرات اللہ دے نبی علیہ السلام دے صحابام دے نے محبوب سونیا پھر کی ہوئے ہے زینب تو آڈی بیٹی ہے تے ساڑی بھی تے کچھ لگ دیئے نا آقا سونیا ہار واپس کر دے وہ اللہ دے نبی نے حبار بن اسود بلا اللہ دے نبی علیہ السلام نے حضرت ابو العاص نو بلایا وے فرمایا ابو العاص آہار للہ جا مکے واپس چلا جا ہار جا کے میری بیٹی زینب نو دے دے می تے انہوں کمی تیرا ابو تیری ملاقات دا منتظر ہے میری بیٹی نو میرے کول جلدی پیج دینا حضرات سیدہ زینب رضی اللہ تعالی عنہا بیٹیاں نو ماپیاں دا سنیا مل جاوے سونیو اونا دی اڈی خوشی دے نال زمین تے نہیں لگ دی اونا دا پیاری بیٹیاں دے نالے ہو جاوے بیٹیاں دی شفقتی ماپیاں دے نالے ہو جائیے حضرت ابو العاص نے ایک اونٹ منگوایا وے حضرت زینب رضی اللہ تعالی عنہا نو اونٹ تے بٹھا دیتا جاؤں گا وے حضرات اونٹ مکہ مدینے دی طرف
جا رہا وے رستے دے اندر حبار بن اسود مل جاندا وے حبار بن اسود نے ویکھیا نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی جا رہی ہے اپنے یاراں نو آندا وے یار ویکھو ساڈے دشمن محمد دی بیٹی صلی اللہ علیہ وسلم ساڈے کولو زندہ سلامت بچ کے جا رہی ہے کائنات دے لوگوں سیانے لوگ آندے نے وڈیرے بندے آندے نے ایک بھائی دی بہن انجیے جی میں سارے پنڈ دی بہن ہے ایک پنڈ دی بیٹی ایک باپ دی نہیں بلکہ سارے پنڈ دی بیٹی ہوندی ہے حضرات لیکن حبار بن اسود نو ترس نہ آیا آئندہ آمدہ آن کے اللہ دے نبی علیہ السلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ دا اونٹ ڈک لیا جاندہ وے سیدہ دے پیٹ دے اندر نیزہ ماریا جاندہ ہے سیدہ دے پیٹ دے اندر حمل موجود ہے حمل والا بچہ ضائع ہو جاندہ ہے کائنات لوگوں سیدہ زخمی ہو جاندیاں نے انج پٹکا بنے ہیں انج مکے دے راوے آ رہیاں نے اوے نوجوان ویرو گل ذرا دھیان دے نال سنیا جے باپے او گل توجہ دے نال سنیا جے ماں بہنوں تسی بھی غور کریا جے حضرات سیدہ زینب رضی اللہ تعالی عنہ انج مدینے دے رائے آ رہیاں نے حضرت زید رضی اللہ تعالی عنہ دیا نظرہ حضرت زینب تے پیاں نے جلدی دے نال جا کے آمنہ دے لال نو دس دے نے محبوب سونیا انج لگ دے سیدہ زینب آ گئیاں نے حضرات میرے نبی دا معمول سی آقا اپنیاں بیٹیاں نو اگوں دی اٹھ کے ملیا کر دے سان اگوں دی اٹھ کے انہاں دے نال محبت کر دے سان حضرات اللہ دے نبی علیہ السلام اگوں دی گئے نے سیدہ نور تو نیچے اتر دیا نے انج نظرہ پیاں ابو محمد دے چہرے تے صلی اللہ علیہ وسلم حضرات بیٹیاں دکھی ہونے بیٹیاں پریشان ہونے تے سہارا ماپیاں دا مل جاوے بیٹیاں ماپیاں دے کندے نہ لگ کے رو رو کے اپنے سارے غامی پلا لیندیاں نے ویر سونیو پہن پریشان ہووے سہارا ویر دا لب جاوے بیٹیاں ویر دے کندے نہ لگ کے سونیو اپنے غامی پلا لیندیاں نے سیدہ زینب آئیاں نے جابو محمد دے کلیجے دے نہ لگیاں نے اکھانے کے چھم چھم رو رہیاں نے آقا فرمان دے نے زینب بیٹا دس دے سینہ کی گل ہے زینب پتر دس دے سینہ کی ہویا وے آقا علیہ السلام نو سیدہ زینب آندیاں نے اللہ دے نبی جی اے میرے ابو جان انجل حبار بن اسود ملیا سی انہیں میرے پیر دا بچہ بھی ضائع کر دیتا وے حضرات او نبی جیڑا ساری زندگی کدی غصے دے اندر نہیں آیا او نبی جن نے ساری زندگی کدی بھی کسے دے کولو بدلا نہیں لیا اج بیٹی دا دکھ ویکھے ہے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آندے نے اوے میرے صحابیوں حبار بن اسود جتھے مل جاوے انہوں قتل کر دینا میں حتیٰ کہ غلاف کعبہ دے نال بھی چمٹیا ہوئے انہوں لا کے قتل کر دینا میں ویر سونیوں بیٹی ہے نا تے کیڑا ماں باپ جڑا بیٹی دا دکھ برداشت کرے گا ویر سونیوں بیٹیاں دے دکھ ماپیاں دیاں رات دیاں نیندہ حرام کر دیندے نے بیٹیاں دے دکھ ماپیاں دے دن رات دا سکون برباد کر دیندے نے پہنا دے دکھ جیڑے نے ویران دیاں جوانیاں جیڑیاں بے سکونیاں کر دیندے نے پہنا دے دکھ جیڑے نے ویران دے رات دے چین دے آرام نو ختم کر دیندیاں نے کائنات دے لوگوں آؤ آخری گل
کراں تے اپنی بات نو سمیٹا اللہ دے نبی علیہ السلام حضرات ایک ویلا پھر او بھی آیا ہے جدو مکہ فتح ہو جاندہ ہے لوگ آ رہے نے کلمہ پڑھ کے مسلمان ہو رہے نے حبار بن اسود بھی لوک دا چھوپ دا آ جاندہ وے حبار بن اسود بھی آمینہ دے لال دے سامنے آ جاندہ وے آندہ محبوب سونیا میں بھی کلمہ پڑھنا چاہنا وا اللہ دے نبی جی میں نو بھی کلمہ پڑھا دے ہو آقا دے نے کلمہ پڑھ لے آندہ محبوب سونیا پہلو میں نو گرنٹی دے ہو نا اللہ میرے پچھلے گناہ معاف کر دیں گے فرمایا ہاں معافیاں مل جان گیا آندہ محبوب سونیا میں نو پشانیا میجے کے نہیں پشانیا فرمایا میں تینو نہیں پشانیا آندہ اللہ دے نبی جی میں اوہی حبار بن اسود جن نے تواڈی بیٹی نو قتل کیتا وے جن نے تواڈی بیٹی زینب نو شہید کیتا وے حضرات آمینہ دے لال دے غم تازہ ہو جاندے نے حضرات وجہ پھٹ جیڑے نے وہ دوبارہ تو جاگ پہندے نے آقا دے نے حبار کلمہ پڑھ لے جا جے آگیا میں تینوں اللہ دی رضا واسطے معاف کرنا وا پر حبار سونے ایک گل سن لے میرے سامنے نہ آیا کر میں جدو تینوں وینا وا مینوں اپنی بیٹی زینب دا او حال یاد آ جاندہ جڑا تو کیتا سی کائنات دے لوگو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگو میرے نبی دی سیرت دا اہم پہلو اے بھی ہے آقا بیٹیاں دے نال پیار کرنے والے او آخری گل کریے تے گل نو کسے بننے لائیے میرے تیرے پیروں مرشد علیہ السلام دی سب نالو چھوٹی تے سب نالو پیاری بیٹی حضرت سیدہ فاطمہ سب کو رضی اللہ تعالی عنہا لوگوں کون فاطمہ میں میرے دل دا چین تے قرار سیدہ فاطمہ نے کائنات لوگوں کون فاطمہ میں میرے امام دا حصہ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے کائنات لوگوں کون فاطمہ میں جڑی آمینہ دے لال دے دل دا ٹکڑا وے کائنات لوگوں کون فاطمہ میں حسن و حسین دی ماں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے کائنات جو لوگوں کون فاطمہ میں جنتی لوگا جنتی عورتان دی سردار سیدہ فاطمہ نے رضی اللہ تعالی عنہا حضرات چاند ایک گلہ حضرت فاطمہ دے حوالے دے نال حضرات جدو سیدہ خدیجہ اس دنیا تو چلیا گئیا نا آقا مسجد دے اندر جان دے نماز پڑھا کے جلدی دے نال واپس آ جان دے ایک دن صحابہ دے نے محبوب سونیا کی گل ہے آقا سونیا کیوں انہیں پریشان جے اللہ دے نبی علیہ السلام آندے نے اے میرے صحابیوں میرے کولو اپنی بیٹی فاطمہ دا مرجایا ہویا چہرہ نہیں ویکھیا جاندا رضی اللہ تعالی عنہا کائنات لوگوں دن گزر دے جا رہے نے ماہو سال بیت دے جا رہے نے حضرت سیدہ فاطمہ جوان ہو جان دیا نے رضی اللہ تعالی عنہا رشتے آنے شروع ہو جان دے نے ایک دن حضرت علی سب کو رضی اللہ تعالی عنہ کائنات لوگوں کون علی ہے فاتح خیبر میرا علی ہے کائنات لوگوں کون علی ہے شیر خدا علی ہے کون علی ہے میرے امام دی بہار میرا علی ہے کائنات لوگوں کون علی ہے حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آمینہ دے لال دے کولا جان دے نے
اللہ دے نبی علیہ السلام دے کول آئے نے تے شرما رہے نے آقا علیہ السلام آندے نے علی پیاریا کدے فاطمہ دے رشتے واسطے تے نہیں آیا فرمایا جی اللہ دے نبی جی میں فاطمہ دے رشتے دا طلبگار ہاں آقا علیہ السلام آندے نے علی پیاریا ٹھہر جا رک جا علی سونیا ٹھہر میں اپنی بیٹی فاطمہ دے کولوں پوچھ لوا اوے دنیا دے نوجوانوں ماپیو ماں بہنوں گل ذرا توجہ دے نال سنیا جے بیٹا بیٹھ جا گلاں بڑے دھیان نال سننا لیاں نے آقا علیہ السلام نے سونیو سیرت دا درس وے بیٹی دا رشتہ کرن لگے ماپیو بیٹی دے کولوں پوچھ لیا کرو بہن دا رشتہ کرن لگے اوے نوجوان ویرو بہن دے کولو پوچھ لیا کرو پوچھن دے اندر قباحت کوئی نہیں آمینہ دے لال علیہ السلام دے طریقہ کار ہے اللہ دے نبی علیہ السلام نے پوچھے آوے آقا جا کے حضرت علی نو آندے نے علی تیرا آنا مبارک ہوئے حضرت علی رضی اللہ تعالی عنہ شادی دیاں تیاریاں شروع کر دیندے نے حضرات شادی دیاں تیاریاں ہون لگ جاندیاں نے شادی دیاں تیاریاں میں بھلا کنیاں کونے میرے تیرے آلیاں تیاریاں نہیں کہ ویاواں تے 5-5 لاکھ روپیہ لا دئیے نانا ویر سونے ہو وہی پرانے کپڑے تو کے دوبارہ پا لینے سان حضرت علی رضی اللہ تعالی عنہ دی سرا لے کے ابو بکر و عمر نکل دینے حضرت عثمان نو فروخت کیتی جان دی ہے میرے حضرت عثمان زیرہ دے پیسے بھی دے دین دینے نال زیرہ بھی واپس کر دین دینے آندے نے زیرہ بھی لے جاؤ علی زیرہ پا کے لڑے گا اللہ عثمان نو ثواب عطا کر دینگے رضی اللہ تعالی عنہ کائنات دے لوگو ایک دن وہ بھی آ جاندہ وے میرے علی دلہا بن جاندے نے رضی اللہ تعالی عنہ حضرت علی دلہا بن کے انج مسجد نبوی دے اندر تشریف لے آندے نے حضرات ویاہ دے گوامانو ہی بلا لیا جاندہ وے ابو بکر عمر بھی تشریف لے آندے نے حضرات آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے میرے علی دا نکاح پڑھا دیتا وے نال کر سنیا کل دیتا وے میری بیٹی نو تیار کر دے وہ میری بیٹی نو تیار کر دیتا جاوے حضرات میرے نبی دیاں ساریاں بیویاں حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نو تیار کر رہیاں نے کوئی حضرت فاطمہ نو کنگی پیاں کر دیاں نے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے نال پیار کر رہیاں نے تے سلمہ نہ ہی رہ سکی سلمہ دے کولوں گل ہوئی جاندی ہے آندی ہے نی فاطمہ پیار تے سی تیرے نال بڑا کرنی آوا پر کاش اج تیری ماں ختیجہ ہوندی اج تینو اپنے ہاتھ دے نال کروں الوداع کر دی حضرات سیدہ نے سنیا تے ہچکی بچ جاندی ہے ویر سونیوں نوجوان ویرو پتہ جینا ماپیاں تو بغیر پہنا نو کروں الوداع کرنا کڈا مشکل ہوندہ وے وہ بیٹی دے قیامت سگرا برپا ہو جاندی ہے بیٹی ساروں کے تار روندی ہے امی ابو نو یاد کر کر کے امی ابو دیاں یاداں سونے ہوئے ہو جے ویلیاں تے آئی جاندی آنے حضرات نہیں پتا جا پوچھو نہ بیٹیاں دے کولو اونا بیٹیاں کولو سوال تے کرنا جنہ بیٹیاں نے کروں الوداع ہوندیا نہ امی دا چہرہ ویکھے نہ ابو دا پیار لے آوے حضرات سیدہ فاطمہ زاروں کے تار روئی جا رہیاں نے اللہ دے نبی علیہ السلام تک خبرہ پہنچ جاندیاں نے میرے تیرے مرشد پاک علیہ السلام انجا اپنے کارا جاندے نے
ویندے نے سیدہ دی ہچکی بات چکی ہے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا زاروں کے دار روئی جا رہی نے اللہ دے نبی علیہ السلام کائنات دے لوگو انج بیٹی نو سینے دے نال لگایا وے میرے تیرے مرشد پاک علیہ السلام اہلاً شہلاً مرحبا لو جی گھنٹی بج گئی ہے تو انشاءاللہ میں بھی اپنی گل مکان لگا ہاں اللہ دے نبی جناب محمد سب کو صلی اللہ مسجد گون جائے درود نال صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگو آقا علیہ السلام نے اپنی بیٹی نو سینے دے نال لگایا وے میرے تیرے مرشد پاک علیہ السلام آمدے نے نی میریو بیویو کنے میری بیٹی نو کو چھاکھیا وے کنے میری فاطمہ نو روایا وے حضرت ماں جی عائشہ دیا نے محبوب سونے حضرت ام سلمہ نے آ جملے آکھے نے آقا علیہ السلام حضرات بیٹی والے جدو یہ جملے سنے نا میرے نبی نے اپنی بیٹی نو سینے دے نال لگایا وے آقا فرماندے نے نہیں میری بیٹی فاطمہ ساری زندگی ابو والا پیار بھی بیٹا میں تینوں دیتا وے ماں والیاں شفقتاں بھی تیرے نال کیتیاں نے پر فاطمہ اے ویلا یہ ہو جیا وے بیٹی اے ٹائم یہ ہو جیا وے جتھے ماں والا پیار کوئی اور دوسرا نہیں دے سکتا رضی اللہ تعالی عنہا میرے نبی نے اپنی بیٹی نو سینے دے نال لگایا وے حضرات کرو الوداع کر دیتا وے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو جدوں کرو رخصت کیتا نا حضرات شام دا ٹائم ہوئے ہے اللہ دے نبی علیہ السلام مسجد اندروں سدھے حضرت سیدہ فاطمہ دے کر چلے جاندے نے کائنات دے لوگو سیدہ نے میرے تیرے مرشد پاک نو ویکھیا وے انج دوڑ کر کے آندیاں نے ابو محمد دے سینے دے نال لگ جاندیاں نے زارو کتار رو رہیاں نے حضرات سید آندیاں نے ابو جی خیر تے ہے وینا حضرات میرا جڑا جملہ آمنہ دے لال نے آکھیا وے سونے دنیا دے اندر ایسی شائی کوئی نہیں جنہیں نالو لکھیا جاوے آقا فرماندے نے نہیں فاطمہ میں کر گیا سا کر تیرا چہرہ نظر نہیں آیا بیٹی تینوں ملن واسطے تیرے کول آ گیا ماں اوہ دنیا کائنات دے لوگو بیٹیاں نو سونیوں برا نہ جانیا کرو کیوں بیٹیاں اللہ دی رحمت ہویا کر دیاں نے بیٹیاں اللہ دی سونیوں عطا ہندیاں نے تینال ایک گل ہور دس دے ماں کعبہ دے رب دی قسم ہے او پیار بیٹے تیرے نال نہیں کر دے جڑا پیار سونیاں تیرے نال بیٹیاں کر دیاں نے اللہ دا قرآن حق تے سچ بن کے سونے اللہ نے آمنہ دے لال دے نازل کیتا ہے اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء وکیما آؤ دنیا کائنات دے لوگو اچھی بولو بیٹے بیٹیاں دین والا کون ہے بیٹیاں بیٹے عطا کرنے والا کون ہے اولاد نہ دے وے پھر کون ہے
کائنات دے لوگو اس آیت دا ترجمہ پنجابی زبان دے اندر ساڈی جماعت دے بہت بڑے عالم دین ہے اللہ جتھے شاہ جی لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما دے ایک دن کاموں کی دی جامعہ مسجد دے اندر جمعہ پڑھا رہے نے تے قرآن دی آیت پڑھی ہے اپنے انداز دے اندر ترجمہ کر دینے آندے نے کچھ ایک بندہ انہاں دے سجے پاسے بیٹھا وے آندے نے آ میرا پرا بیٹھا وے جنو اللہ نے بیٹیاں دیتیاں نے ایک بندہ کھبے پاسے بیٹھا وے آندے آ بندہ وے جنو اللہ نے بیٹے عطا کیتے نے ایک بندہ سامنے بیٹھا ہے آندے ایک آ بیٹھا ہے جنو اللہ نے بیٹیاں بھی دیتیاں نہ تے بولو بیٹے بھی دیتے نے تے شاہ جی اپنے والے اشارہ کر کے آمدے نے نال قرآن دی آیت پڑھ دے نے اکھاں زارو کے تار رو پیندیاں نے آمدے نے او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء عقیما آمدے نے ایک شاہ عبدالغنی ہے جنہوں اللہ نے نہ بیٹی دیتی ہے نہ بیٹا دیتا وے سونے ہوئے مرضیاں کندیاں نے اے مرضیاں میرے مالک دیاں نے آؤ قرآن دی ایک آیتاں دو میں دوبارہ سنو تے میرا سلام ہے اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر اللہ علیم ہے اللہ جانن والا وے اللہ دیاں مرضیاں نے اللہ بیٹے دے پھر بھی ان دی مرضی ہے اللہ بیٹیاں دے پھر بھی ان دی مرضی ہے اللہ بیٹے بیٹیاں رلا کے دے وے پھر بھی ان دی مرضی ہے تے جے کچھ بھی نہ دے وے پھر بھی میرے اللہ دی مرضی ہے حضرات بیٹی دی پیدائش تے متھے وٹ نہ پایا کرو اور آخر تے میں بڑے درد دل دے نال دعا کرانگا حضرات سیانے ہم دے نے پراواں دیاں باواں ہوندے نے ویر ویراں دیاں باواں ہوندے نے ساڈے بڑے ہی محترم بھائی حضرت چودھری محمد کاشف قدوس حافظہ اللہ تعالیٰ دے دو بھائی اس دنیا تو چلے گئے دعا کرو اللہ انہاں دے بھائیاں نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے اللہ اہل و عیال والیاں نو صبر جمیل عطا فرمائے اللہ تعالیٰ چوری صاحب دے ابو جان نو اللہ صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے اور آخر تے میں تساں سارے احباب دا دل دی اتھا گہرائیاں تو مشکور ہاں اللہ توڑا سب دا آنا مل بیٹھنا مرکزی جمعیت اہل حدیث چانگ دا میں دل دی اتھا گہرائیاں تو مشکورا اللہ انہاں دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین